تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الف لام را تلك آیات الکتاب المبین. انا انزلناه قرآنا عربیا لعلکم تعقلون. کبریائی، بڑائی، یکتائی، بادشاہی، شہنشاہی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، جو کہ پوری کائنات دا خالق، مالک، داتا، غوث اعظم، مشکل کشا، حاجت روا ہے، عزتاں دینے والا، ذلتاں دینے والا میرے اللہ وحدہ لا شریک دی ذات. حمد و ثنا بعد درود و سلام جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی تھے. احباب زی وقار کے سامنے واقعہ حضرت یوسف علیہ السلام دا چل رہا ہے، اور جڑی بات ہے نا ایتھے پہنچی سی کہ انہوں نے حضرت یوسف علیہ السلام نے پیسے جتنے سن سارے بوریاں چ رکھ کے واپس بھیج دیا. اس سامان پیسہ گندم لے کے چلے گئے کنان جدو پہنچے باپ نال ملاقات ہے، بڑے خوشی سنبھالی نہ دے، بھوکھاں دے مارے ہوئے، کئی دنوں تو کھانا نہیں سی مل رہا، روٹی نہیں سی مل رہی. بادشاہ نے جناب انہوں نے بھر کے دانے دیتے، خوشی دے پہ کہنے لگے قال هل آمنتم علیہ الا کما آمنتکم علی اخیہ من قبل فلما رجعوا الى ابیہم قالوا یا ابانا منع منا القیل فارسل معنا اخانا. باپ کو لے پہنچے، آدھے ابا جی دیکھو ساڈا سامان بھی واپس آ گیا، بہترین گندم سانو جناب بادشاہ نے دے دی، اور انہیں ایک بات کی تھی کہ اپنے بھرا نو تسی نال لے کے آئے ہو. فَإِن لَّمْ تَأْتُونِي بِهِ فَلَا كَيْلَ لَكُمْ عِندِي. جے نال لے کے آئے تے میرے کو تواڈے واسطے کچھ نہیں. وَلَا تَقْرَبُونَ، میں اپنے قریب کراں گا. قَالُوا سَنُرَاوِدُ عَنْهُ أَبَاهُ وَإِنَّا لَفَاعِلُونَ. وقال لفتيانه اجعلوا بضاعتهم في رحالهم لعلهم يعرفونها اذا انقلبوا الى اهلهم لعلهم يرجعون. فلما رجعوا الى ابيهم، جدو باپ کو لے آئے، قالوا یا ابانا منع منا القیل، جے نہ بھیجیا نا یوسف نو بنیامین تے ساڈا جڑا نا
گندم کا سلسلہ یہ بند ہو گیا. فارسل معنا اخانا نقتل, ساڈے ویر نوں بھیج دیو تے سانو ایک اونٹ دا سامان ہور لب دے, بھریا ہوا اونٹ دا غلہ ایک ہور ساڈے سامنے آ جائے. وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ, اسی اپنے بھرا دی حفاظت کراں. یہ گل سنی تے باپ آندا ہے ہل آمنکم علیہ, اودا دا بھروسہ دیندا ہے, اودا دا اعتبار جداں دا تسی یوسف دے متعلق دیتا سی. فاللہ خیر حافظا, اللہ ہی بہتر حفاظت کرنے والا ہے, تسی کس کی حفاظت نہیں کرنا. وہو ارحم الراحمین, بہترین رحم کرنے والا ہو. انہاں کیا بھی باپ تے گل ہی نہیں سنتا پیا, باپ نے اس پاسے آنے ہی نہیں. تے جڑی تدبیر یوسف نبی نے کیتی سی نا, وہ ہن سامنے وہ کی اللہ فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم ولما فتحوا متاعهم وجدوا بضاعتهم ردت إليهم قالوا يا أبانا ما نبغي هذه بضاعتنا ردت إلينا ونمر أهلنا ونحفظ أخانا ونزداد كيل بعير ذلك كيل يسير. جدو بوریاں کھولیاں تے دانے اپنے باپ نوں دکھان لگے نے, ابا جی ویکھو دانا مصر دا کڈا عالی شان ہے, اے کتنا سونی خوراک بادشاہ نے دتی ہے. اونٹاں تو لا لا کے زمین تے اتاریا اینا, جدو زمین تے اتاریا گیا زمین تے اتردیاں ہی بوریاں کھل گئیاں نے. جدو بوریاں کھلیاں نا تے ویکھدے کی نے اینا بوریاں دے وچ گندم بھی موجود ہے تے جیڑی جمع پونجی بادشاہ نوں دتی سی او سکے تے او درم و دینار بھی او دے وچ موجود نے. تے ویکھ کے بھی حیران رہ گیا تے باپ نوں آندے نے ماں نبغی ہاذہی بضاعتنا ردت الینا. ابا جی ویکھو نا بادشاہ کیڈا چنگا ہے, او جن نے قیمت بھی نہیں لئی تے دانے بھی دے دیتے تے پیسے بھی موڑ چھڈے نے. او کیڈا چنگا بادشاہ ہے. اے تدبیر میرے اللہ دی غالب آ گئی ہوئی یعقوب نبی تے. ہاں اے گلاں جدوں سامنے کھلیاں نے تے اللہ رب العالمین دا قرآن بولیا قالا لن ارسلہ معکم. باپ کہن لگا ہن نہیں میں بھیجنا, نہیں نہیں میں نہیں بھیجنا. مینوں یاد ہے تؤتونی موثقا من اللہ, حتیٰ کہ تسی کوئی اللہ نو سامن بنا لو, کوئی وعدہ کرو, کوئی پکی گل کرو میرے نال, کوئی پکا عہد کرو, کوئی پکا وعدہ کرو میرے نال. فرمایا بھی الا ان یحاط بکم فلما آتوہ موثقہم. انہاں جدو ایک گل تے عہد کر لیا کہ ابا جی اسی واپس لے آواں گے, اسی ویر نوں پیچھے موڑ لے آواں گے. اللہ فرماتے قال اللہ علام ان قولوا وکیل. کہنے لگے اللہ ہی زیادہ نگہبان ہے. ابا جی ساڈی تے پوری کوشش ہوئے گی کہ اسی ویر نوں موڑ لے آئیں گے, لیکن اصل دے اندر نگہبان تے میرے رب دی ذات ہے نا. اللہ فرماندے وے بنیا کی یہ وقال یا بنیا. ہن باپ تورن لگا تے تورن لگے بڑی سونی تدبیر دے کے تور دیا کیتے ایڈے ایڈے عالی شان جوان پتر 11 بیٹے جدوں مصر چ داخل ہون گیا لوکاں دیاں اکھاں کھلیاں رہ جانیاں نے. ایڈے ایڈے کڑیل جوان کنان دے پاس یعقوب نبی دے پتر آ گئے نے,
اور میرے ابیرا میرے پتراں نوں کتے نظر نہ لگ جائے، اے نظر نہ لگ جائے تے بیٹا تسی جانا کیداں جے؟ ابا جی کیویں انٹری ہوئے ساڈی؟ فرمایا لا تدخلوا من باب واحد، ایک بوئے جو داخل نہیں ہونا، فرمایا فادخلوا من ابواب متفرقۃ، بلکہ مختلف دروازے جڑے مصر دے نے انہاں وچوں تہاڈی انٹری ہونی چاہیے ہے۔ وما اغنی عنکم من اللہ من شیء، تے رب والوں کچھ تواڈے تے آ جائے تے میں بچا کوئی نہیں سکدا، میں تے تانوں ایک حربہ دس دتا ہے، باقی بچاؤن والی ذات تے کون ہے؟ بولو اللہ دی ذات وہی بچا سکتا ہے۔ اللہ فرماندے نے جدوں یہ گل کر دی چیخ رہی ہے نال فرمایا ان الحکم الا للہ، اللہ دی قسم سونے دے پانی دے نال لکھن دے قابل نے الفاظ ہے۔ اللہ فرماندے حکم تے چلنا ہے تے میرا چلنا ہے۔ اللہ دا نبی یعقوب کی کہہ رہا حکم چلنا جی اللہ دی ذات دا چلنا ہے، نال فرمایا علیہ توکلت، میرا تے بھروسہ یعقوب نبی کہہ رہے ہیں اللہ دی ذات سے ہے، وعلیہ فلیتوکل المتوکلون، توکل کرنے والے بندے نوں پھر رب تے توکل کرنا چاہیے۔ اللہ فرماندے ما داخلوا من حیث امرهم ابوہم، یہ جب مصر دے اندر انٹری ہوئی ہے، انٹری ہوندے ہی اوتھوں جا کے داخل ہے جتھوں باپ نے حکم دیتا سی۔ اللہ فرماندے ما کانا یغنی عنہم من اللہ من شیء، تے اللہ کسے دے کوئی حکم اللہ دا صادر ہو جائے، اللہ دا حکم آ جائے یا جیڑا فیصلہ ہو جائے اون جی ہو کے رہندا ہے۔ اللہ فرماندے الا حاجتن فی نفسی یعقوب قضاها، یعقوب نبی دے دل وچ خیال پیدا ہویا انہاں اونوں پورا کر لیا۔ اللہ فرماندے وا انہ لذو علم، میرا جڑا یعقوب نبی سی نا اللہ فرماندے بڑے اونچے علم والا، بڑے بڑے علم والا سی، نال فرمایا لمن لم اونچا علم او علم جڑا اسی عطا کیتا۔ اللہ فرماندے ولکن اکثر الناس لا یعلمون، سبحان اللہ، کیا کرو اللہ دی قسم۔ اللہ فرماتے ہیں اکثر لوگ نہیں جان دے، اکثر لوگ نہیں جان دے۔ ہاں میرے ویرا جدو بلما دخلوا علی یوسف، جدو مصر چ انٹری ہو چکی ہے، ہن جا عزیز مصر دے سامنے کھڑے ہو گیا، جدو جا کے وزیر خزانہ دے سامنے کھڑے نے، اللہ فرماتے ولما دخلوا علی یوسف آوا الیہ، 11 پراں وچوں یوسف نبی نے پہچان لیا آ جڑا وچ آیا ہے نا اے بنیامین میرا ویر ہے، میرا ماں جایا ویر ہے۔ فرمایا پھر کیتا کہ یہ بنیامین نوں لے لیا۔ اللہ فرماندے آوا الیہ اخاہ، اپنے ویر نوں اپنے نال کھڑا کر لیا۔ قال انی انا اخوک، میں میرے ویر میں تیرا بھرا، میں تیرا ماں جایا ویراں۔ نال فرمایا فلا تبتئس بما كانوا يعملون، پریشان نہ ہوئی جو نہ کیتا ہے وہ تو غم نہ کری، تو میرے کول ہو کے بہ میں تیرا ویراں۔ اللہ دی قسم انہاں دیاں محبتاں دا انداز ہی کیسا ہوئے گا۔ ہاں ہاں میرے ویراں میں گل اگے لے کے جانا چاہنا۔ اللہ فرماندے فلما جہزہم بجہازہم، او جڑی گل طے ہوئی سی کہ بنیامین نوں لے کے آؤ گے تے دانے ملن گے، دانے بھی مل گئے، بنیامین دی خوراک بھی مل گئی۔ بادشاہ نے سارا کوئی سامان تیار کرا کے جہزہم بجہازہم، انہاں نوں ٹو چھڈیا نا، جدو تر پہلے تے بنیا کی جال سکایا جا پھر رحلی اخیہ، او ایک سونے
دا پیالہ جہدے وچ بادشاہ پانی پیندا سی او پیالہ اپنے ویر دے سامان چ رکھ دیتا. اللہ فرماندے پھر کی بنیا؟ اے سامان لے کے ٹر پے نبی دے بیٹے. ثم اذن مؤذن او ایک پکارن والے نے پکاریا جویں اذان دیندا مؤذن تے پکاردا لوگو حی علی الصلاۃ حی علی الفلاح آجو کامیابی تے کامرانی دی طرف. اسی طرح انہاں پکارن والیاں پکاریا او جان والیو او جان والیو انکم لسارقون تسی چور ہو. پیچھے مڑ کے دیکھیا قالو اقبلوا علیہ پیچھے بندے نے فرمایا پوچھتے نے ماذا تفقدو کی ہویا تسی کی گم پاندے ہو؟ انہاں کہا قالو نفقد سواء المالکی ساڈے بادشاہ دا پیالہ گم ہو وَلِمَنْ جَاءَ بِهِ حِمْلُ بَعِيرٍ جیڑا بھی انہوں لب کے لیا ہوگا ایک اونٹ لدیا ہویا گلے دا انہوں سی دیا نال کیا نوا آنا بہی زعیم زعیم دا میں زامنہ ایدے سے قالوا تاللہ لقد علمتم اگو قسمہ کھان لگا اللہ دی قسم تسی جان دے ہو ما جئنا اسی بھی اس واسطے آئے لنفسد فی الارض کے زمین چ فساد کریے. نال فرمایا وما كنا سارقین اسی کوئی چور اسی تے چور کوئی نہیں. اللہ فرماندے قالوا وما جزاؤه ان کنتم کاذبین. نبی اللہ دا انہیں بندہ بھیجے تے بندہ کی آندا ہے اگر تسی چور نکلے تے سزا کی ہے. انہاں کے قالو جزاؤہ من وجد فی رحلہ جے دے سامان جو پیالہ ملیا اوہی اودی جزا ہے یعنی تسی اونوں رکھ لو گے. فرمایا فہو جزاؤہ کذالک نجزی الظالمین اس طرح ظالمہ دی جزائے. فرمایا اللہ فرماندے گا بعد آبی اوئیتہم اللہ دا نبی یوسف خود تلاشی لین لگ پیا. سب تو پہلے سارے ویران دی تلاشی ہوئی ہے بنیامین تو پہلے تلاشی ہے قبل بھی آئی اخیہ اپنے بنیامین ویر تو پہلے انہاں دی تلاشی ہو گئی ہے. ثم استخرجہا من وعاء اخیہ پھر اپنے ویر دی تلاشی کی تھی بنیامین دیا. اللہ فرماندے کذالک کدنا علی یوسف اللہ فرماندے ساڈیاں تدبیراں سی یوسف نبی دے نال اسی ایسے طریقے سکھا دیتے اپنے یوسف نبی نو اے آپ طریقہ تو اختیار کرے گا نا تے اپنے ویر نو اپنے کول رکھ سکتا ہے. اللہ فرماندے اسی طرح ما کان لیاخذ اخاہ فی دین الملکیہ بادشاہ دے اصول دے مطابق قانون دے مطابق ہی ان فیصلہ ہونا ہے. الا ان یشاء اللہ نرفع درجات من نشاء وفوق کل ذی علم علیم. برات آسمان کھولیا گیا تے وچوں پیالہ نکلا پیالہ باہر آیا تے ہن کی بنن لگا. اللہ فرماندے انہاں ویکھیا اوئے تے بنیامین دے سامان چوں نکلا سارے حیران رہ گئے. اوتھے کھڑوتے پتہ کی آندے نے قالو ای یسری اگر انہیں چوری کیتی ہے نا ادھر ایک اور بھرا نہیں سی یہ بنیامین ہے تے دوجا بھرا کون ہے یوسف. اندر نے ای یسرک فقد سارک اخ لہ من قبل اندر جے اگر چوری انہیں کیتی ہے کوئی بڑی گل نہیں دا ویر بھی چور سی
تے ویر بھی سامنے کھڑا تے ہے بھی عزیز مصر ہے تے ساریاں گلاں ویندا بھی ہے سندا بھی ہے دکھ بھی یاد نے جیلاں کٹیاں میں مارا کھادیاں کتھے کتھے رولدا رہیا تے اج یہی کہندے نے اے بھی چور ہے اللہ فرماندے وا اسرا یوسف فی نفسی ایڈا بڑا پمبڑ یوسف نبی اپنے سینے چ لکو گیا ایڈی بڑی گل نوں چھپا گیا تے صبر کر گیا اللہ فرماندے ولم یبدیہا لہم ظاہر نہیں کیتا قال انتم شر مکان یا تسی بڑی غلط جگہ تے اینی گل کیتی ہے نال فرمایا واللہ عالم بما تصفون جو تسی آندے ہو اللہ ہی جاندا ہے چور سی کہ نہیں سی کون سی اللہ فرماندے قالو یا ایھا العزیز او عزیز مصر اٹھ جاندی گل چوری کر لئی ہے چھڑ دو یا ایھا العزیز ان لہ ابا شیخا کبیرا عزیز مصر ساڈا باپ بڑا بڈھا ہے فخذ احدنا مکانہ اینو نہ پڑھی ایدی جگہ تے ساڈا کوئی ہور ویر پڑھ لے تے انا نراک من المحسنین اسی تینوں ویندے ہیں تو بڑا نیک ہے بڑا چنگا بندہ تے یوسف نبی کے اندر نے کالا معاذ اللہ اللہ دی پناہ انج نہیں ہو سکدا ان ناخذ الا من وجدنا متاعنا عنده اسی تے اونوں ہی رکھاں گے جے سامان جو پیالہ ملے آئے نا ان اذا اللہ ظالمون بنیامین چور نہیں کیا صرف اینی گل کہی ہے جے سامان جو پیالہ ملے گا اسی تے اونوں رکھنا گیا نال کی فرمایا جے اسی کسے ہور نوں رکھیے پھر تے اسی ظالم ہاں نال فرمایا فلم مستیئسوا منو خلصوا نجیا جدوں ویکھیا کہ ہن بادشاہ اڑ گیا اینے بنیامین رکھ لیا انہاں دبکے مارے چلو جی باہر نکلو ایتھوں نکل جا اے ایتھوں باہر نکلے تھوڑے دور چلے گئے دور جا کے ایک جگہ دے بیٹھ گیا علیحدہ خلصوا نجیا علیحدہ خلصوا علیحدہ ہو گیا اے دور جا کے بیٹھ گئے تے بیٹھ کے کالا کبیرہم اور جڑا کھنجر مارن تو بچاوندا سی جڑا نیزہ مارن تو بچاوندا سی سب تو بڑا ویر شرم دے مارے او آندا ہن باپ نوں میں کی منہ دکھاواں گا پہلے یوسف نبی دی ضمانت لئی ہے ہن بنیامین دی ضمانت لئی ہے باپ نے سر تے میرا پھڑنا ہے باپ نے پکڑ تے میری کرنی تے میں کی منہ دکھاواں گا تے اے ہے بھی بڑا سی تے بڑی عمر والا سی اللہ نے لفظ بھی کبیرہم دے بولے جڑا سارے جو بڑا سی اے کی ہندا علم تعلموا ان اباکم تسی نہیں جاندے تواڈے باپ نے تواڈے نال ایک وعدہ کیتا ہے ہن کی کران گے پچھان جاندے ہیں موثقا من اللہ ومن قبل ما فرطتم فی یوسف انہیں نام لے ہی دیتا جویں یوسف باری ہوئی سی جی اس باری بھی ہو گئی وعدے ادو بھی ہوئے سن وعدے ہن بھی ہوئے نے میں کی کراں گا جا کے باپ سامنے فلن ابرح الارض حتی یأذن لی ابی میں تے نہیں اتھوں جاندا میں تے ایتھے کتے رہ پڑا حتی کہ ابو دا آرڈر آ جائے باپ خود کہہ دے کہ اس بڑے بیٹے نو بلا لاؤ اللہ فرماندے دے نال او یحکم اللہ لی یا کوئی اللہ فیصلہ کر دے اپنا وَهُوَ خَيْرُ الْحَاكِمِينَ اللہ بہترین فیصلے کرنے والا ہے اے گل ہوئی اللہ فرماندے اے دے نال کی بنیا اینا بڑے نے کیا ارجعوا الی ابیکم تسی انج کرو پیچھے مڑ جو باپ واپس جاؤ جا کے کی کہنا فقولوا یا ابانا
جا کے کہنا ہے ساڈے ابو جی ان بنا کا سارا کا تواڈے بیٹے نے چوری کر لئی ہے وما شہدنا اسی نہیں گواہ اس چیز تے الا بما علمنا جو سانو علم ہو چکے ہے بس وہی چیزاں نے ساڈے سامنے ہے وما كنا عن الغیب حافظین اسی تے غیب دیاں حفاظتاں تے کرن والے کوئی نہیں ہے سانو کی پتہ ہے نے مصر آ کے چوری کر لینی ہے اسی تے وعدے تے واقعہ ہی کیتے سی لیکن یہ نہیں سی پتہ اللہ فرماندے بس للقریۃ التی کنا فیھا اس شہر والے کو پوچھ لو دے بارے انہیں واقعی چوری کی تھی ہے پورے مصر سے گل مشہور ہو گئی ہے عزیز مصر دا چور پھڑ لیا گیا ہے نال فرمایا فیھا والعیر التی اقبلنا فیھا ہاں ادے نال جڑے قافلے دے نال اسی مل کے مصر تو کنان آئے ہیں اس قافلے کو بھی پوچھ لو وَإِنَّ أَلَسَا دیکھون اسی سچے ہیں ایس ماری اسی سچے ہیں اللہ فرماتے کالا باپ سامنے کھڑوتے بل سولت لکم باپ آندہ تسی کڑ لی یہ بھی گل بنائی تو اٹھے نفسہ نے نال فرمایا فصبر جمیل میں تے صبر کروں گا اگے فرمایا اساللہ او مایوس ہونے والے رب دی رحمت تو آ جملہ ویکھی اللہ دی قسم سونے دے پانی نہ لکھن دے قابل ہے اساللہ انشاءاللہ مینوں امید ہے کہ میرا اللہ ایّاتینی بہم جمیعا اللہ میرے سارے بیٹے نہیں لے آئے یوسف کو بیچ لے آئے نا امیدی نہیں دکھائی اور کتنے سال ہو گئے نے 37-38 سال ہو گئے نا گلہنوں بلکہ 40 سال دے قریب عرصہ ہو چکے ہیں تے کی کہہ رہے نے مینوں امید ہے میرا اللہ بنیامین نو بھی لے آئے گا میرے سب تو بڑے بیٹے نو بھی لے آئے گا تے یوسف نو بھی لے آئے گا نا امیدی نہیں دکھائی اور میرے ابیرا اسی تے سال جنا امید ہو جانے ہیں اسی تے 2 سال جنا امید ہو جانے ہیں ادھر تے عورت کو بچہ نہ ہوئے تے ساس تیجے دے نہیں مینا مار دیئے اللہ دی قسم ایدے کو بچہ کیوں نہیں ہو رہا اینو وجہ کی ہے اینو بماری کی ہے اینو مسئلے کی ہے ہاں ادھر 40 سال دار سا گزر چکے ہیں تے اللہ دا نبی یوسف کی کہہ رہے ہیں مینوں امید ہے میرا اللہ میرے یوسف نو ضرور لے آئے اور ماں بن والیے کدی ہاتھ چکے کہہ دیا کر مینوں امید ہے میرے پتر نو اللہ ضرور بیٹا دے گا میرے دیکھی اللہ کنج رحمتاں دی بارش نازل کر دیندا اللہ فرماندے نے اساللہ ایّاتینی بہم جمیعا انہو هو العلیم الحکیم اور جاننے والا بھی ہے حکمتاں والا بھی ہے نال فرمایا وَتَوَلَّ عَنْهُمْ وَقَالَ يَا آسَفَ عَلَى يُوسُف سدھے کھڑے سی سٹیج سامنے تے منہ پھیر لے پھیر کے اندے آئے افسوس میرا یوسف کدھر گیا گل بنیامین دی ہون ڈئی ہے تے رو یوسف نو پے تے یوسف میرا کدھر گیا وَبِيَزَّتَيْنَاهُ مِنَ الْحُسْنِ رو رو کے اکھاں دی بنائی چلی گئی ہے اکھاں سفید ہو گئی ہیں رو رو کے ہوا کظیم تے غم نو دبا دبا کے اکھاں سفید ہو گئی اللہ فرماندے کالو تَاللَّهِ تَفْتَعُ تَذْكُرُ یوسفا پتر آندے نے تسی ابا جی برباد ہو جانے یوسف نو رو رو میں جاندی کرو ابا کو بنیامین دے بارے سوچی انہوں تے عزیز مصر نے پڑھ لیا
حتی تکون حرزن او تکون من الحالکین، تسی ہلاک ہو جاؤ گے رو رو کے۔ حرزن دا معنی ہوندا ہے جویں نمک نو پانی چ پائیے، پانی چ گھل مل جاندا ہے، انج تسی غم نال پگھل جاؤ گے۔ ابا جی بس کرو، انج نہ رویا کرو، تواڈیاں تے اکھاں دی بینائی چلی گئی ہے۔ قالا انما اشکو بسی و حزنی اللہ، باپ نے نا کمال دا جملہ بولے۔ گھراں چ ویکھ لو جا کے، سوسائٹیاں چ جڑے بندے کو بہو کہندا میں مر گیا، میں دکھی ہو گیا، مینوں آ پریشانی لگ گئی، مینوں آ لگ گئی۔ گھراں چ نے تے عورتاں جناب مینوں آ بیماری ہے، مینوں او بیماری ہے، تکا کر دیو، کوئی دانے بھی دے دیو۔ ان اللہ یجزی المتصدقین، اللہ صدقہ دین والے نو بڑی چنگی جزا دیندا ہے۔ ہن یوسف نبی نے سنیا، ہن تے چھوڑیاں پھلاون لگ پے، ہن تے رون پٹن لگ پے، ہن تے معافیاں منگن تے آ گئے نے۔ اللہ فرماندے نے یوسف نبی نے کی کیا، حال علمتم ما فعلتم بیوسف و اخیہ اذ انتم جاہلون، اس ویلے نو جان دیو نا، حال علمتم جان دیو اس وقت نو، ما فعلتم بیوسف تسی یوسف نبی نے کی کیتا سی، وَأَخِيهِ اور او دے بھرا نال، اِذَا انتم جاہلون جدو تسی نادان سی، نادانی دی زندگی جسی، ادھا تسی کی کیتا سی؟ میں گیا گل کچھ ہون رہی ہے، کرے باپ یوسف دا تذکرہ تے ایتھے عزیز مصر یوسف دا 11-12 جو کسے نے نہیں دسیا، مصر دے بادشاہ نوں اینوں کیویں پتا یوسف ساڈا ویر ہے؟ قالوا انک لانت یوسف، ایک دوجے نوں موٹا مار کے آندے نے ویکھو دی شکل باپ نہ ملدی، انہیں پوچھو تے کیا تو یوسف تے نہیں؟ تے اگوں آواز کی آئی، قال انا یوسف، میں یوسف ہاں، وہذا اخی، آ جڑا میرا ویر بنیامین کھڑا ہے، میرا ویر ہے، قد من اللہ علیہنا، اے میرے تے احسان میرے اللہ نے کیتا ہے، انہو من یتقی و یصبر، جڑا بندہ پرہیزگاری اختیار کردا ہے تے صبر کردا ہے، اللہ فرماندے فإن اللہ لا یضیع اجر المحسنین، اللہ نیکی کرنے والے دا اجر ضائع کر دے، اللہ نیکی کرنے والے دا اجر ضائع کر دے نہیں کر دے۔ اے میرے تے میرے رب دا احسان ہے، اے ندیاں اکھاں کھلیاں رہ گئیاں، اے تے سامنے جڑا کھڑا ہے ساڈا ویر ہی نکلیا، ہن کی بنے گا؟ اے دے نال تے اسی ظلم ہی بڑا کیتا سی، اینوں تے اسی تھپڑ ہی بڑے مارے، اینوں تے اسی چوکے کھوج سڑ دتا، ہن کی بنے گا؟ تے اے گلاں دے سوچ ہی نہیں آنے، تے یوسف نبی کی آندے قالو تاللہ لقد آثرک اللہ علیہنا، اللہ دی قسم اے نہ کیا، اللہ دی قسم اللہ پاک نے تینوں ساڈے تے برتری عطا کر دیتی ہے، وَإِن كُنَّ لَخَاطِئِينَ، اسی ہی خطا کار سہیں، نال فرمایا قَالَ لَا تَثْرِیبَ عَلَیْکُمُ الْیَوْمَ، اللہ دے نبی یوسف کی آندے نے آج دے دیر میں مرامت نہیں کراں گا تواڈے اوتے، یغفر اللہ، میرا اللہ تانوں معاف کر دے گا، وَهُوَ أَرْحَمُ الراحمین، او بڑا رحم کرنے والا ہے۔ اللہ دی قسم جڑی آیت ہے نا، میں بڑی
बड़ियां चीज़ां खोलती पई है। फैमिलियां दे अंदर रहिंदे होया कई बंदे 2-2 साल नहीं बोलते, 4-4 साल नहीं बोलते जी मेरे ते ने जुल्म कीता, मैं ते गल करके राजी नहीं हाँ, मेरी ते कबर ते भी ये बंदा ना आए। मेरे अबीरा जेदे ते एडा जुल्म होया, बाप रो रो के अखां दी बिनाई दे गया ते ओ नबी यूसुफ कहन दिया मैं तुहाडे ते मलामत नहीं करांगा, मैं उम्मीद रखना कि अल्लाह भी तुहानू माफ कर देगा। जे ओ माफ कर सकदा है तू भी माफ कर दे। हां मेरे अबीरा इन्हां इथे की कीता, इज़हाबू बिकमीसी हादा, अपनी कमीज अपना कुर्ता ला के ना भरा नूं देता, आ ले लो ते जबियां पाइयां मिले, खुशहाल होए। पर मैं तुसी जाओ ना बाप दे ना जाके करना की है, फअलकूहु अला वजहिही, एक चादर एक कपड़ा मेरे बाप दियां अखां ते पा दो, चेहरे ते पा दो, ते बनेगा कि याती बसीर, अल्लाह बिनाई बहाल कर दे। नजर दोबारा वापस आ वअतुनी बि अहलिकुम अजमाइन, मेरे वीरो इंज करना जिन्नियां फैमिलियां उत्थे रहन डईयां ने ना सारे मां भी बाप भी बीवी बच्चे छड़ दियो किनान, हुण सारे इकट्ठे हो के ते तुसी सारे दे सारे मिस्र आ जाओ। देखो कैसी वुसअत ज़रफ़ी, ये नहीं कि मैं मिस्र दा बादशाह है उत्थे नहीं कहना मैं भेजी जावांगा कोई 4 रुपए जिन्ने को सर गया मेरे को, बंदा बाहर टुर गया पुछो सारे भुल जांदा है। नहीं, अजीज़े मिस्र ने यह काम नहीं किया कि आप जिन्नियां फैमिलियां जो कुछ भी ने सारा कुछ इकट्ठा करो करके किनान छड़ दियो, वो इलाका तुसी सारे मिस्र आ जाओ मेरे को। अल्लाह फरमांदे ने इत्थे की हुंदा है, प्यो बेचारा दवाई दुखो रोलदा मर जांदा है, ये जनाजे ते भी नहीं आउंदा कि आके मैं दा पता कर लवां मेरा बाप सी जिन्हें कमाई करके मैनू भेजिया, आज सब कुछ भूल गया। अल्लाह फरमांदे फलम्मा फसलतिल ईरु काला अबूहुम इन्नी लाअजिदु रिहा यूसुफा लौला अन तुफन्निदून, अगर तुसी मैनू ना एवें ए ना समझो कि मैं एवें बौंगियां मारदा ते मैनू मेरे यूसुफ दी ना खुशबू आउण लग पई ना, क्या एनू करके बाबे होनी बैठे ये हुण कहण लग पिया मैनू खुशबूआं आउंदियां। ते उधरों काफिला टुर पिया कमीज लेके, ओ कमीज तुर पई है ते किथे ओ ते माफियां देण वाला। अल्लाह फरमांदे फलम्मा दखलू अला यूसुफ, उन्हां सामान लिया सवारियां लईयां, जांदे जांदे यूसुफ नबी ने बैतुल हुज़र नूं भी सलाम कीता, सारे टुरदे हुए मिस्र पहुंचे सामने अजीज़े मिस्र ते बाप दी 40 साल दे बाद मुलाकात होने लगी है यूसुफ नबी दे नाल, ते ओ पुत्र जेड़ा बड़ा ही सोहना सी, बड़ा ही प्यारा सी, ते बचपन च एक ख्वाब दस के फस गया ते 40 साल दी जुदाई कट्टी है, खूच गया, ए मिस्र भी गया, ए भरावां चंद टकियां दे इवद वेचिया, इन्ने जाके बुराई तो बचिया। ए अजीज़े मिस्र दियां गल्लां सुनियां ने, ए जनाब धमकियां सुनियां, ए जेले चला गया, जेलों निकलिया, हुण ख्वाब दी तबीर दसी है, हुण अजीज़े मिस्र बन गया, तखत ते बैठा ते बाप आ गया ते मुलाकात हुई है, बड़े खुश हुए आपस च बाप बेटा दोनों मिल के, ते कैसी खुशी होएगी ते कैसा समा होएगा जेड़ा ज़मीनों आसमान ने देखया होएगा। अल्लाह फरमाते इन्हां दी मुलाकात हुई है, आवा इलैहि अबवैहि, अपने बाप नूं अपने कोल बैठा लिया, कोले कर लिया ते नाल की फरमाया वाका अल्लाह दुखुलु मिस्र इंशा अल्लाह आमीन। अल्लाह नूं इंज मंजूर सी, अल्लाह ने चाहे ते मैनूं उम्मीद है तुसी मिस्र
بڑی امن دے بڑے سکون نہ داخل ہوئے ہو گیا. نال فرمایا ورفع ابویہ علی العرش, اپنے باپ نو اٹھا کے عرش تے بٹھایا. نال فرمایا وخروا له سجدا, اور سارے دے سارے سجدے وچ ڈگ گئے. قال یا ابتی ھذا تعویل الرؤیا, میرے ابو جی اس خواب دی تعبیر سی جڑی اج ظاہر ہوئی ہے. من قبل, اس کو پہلے قد جعلها ربی حقا, میرے رب نے آج وہ خواب پوری کر. خواباں تیرا بڑا مقصد ہے, اللہ دی قسم کتنا لمبا سلسلہ ہے. سارے سجدے چ پے نے تے یوسف نبی آندے نے اے خواب میری ابو اج سچی ہو گئی. نال فرمایا وقد احسن بی اذ اخرجنی من السجن, تے میرے اللہ نے میرے تے ایک اور بھی فضل کیتا ہے. او جدوں مینوں نے جیل وچوں کڈیا, فرمایا وجا بکم من البدو من بعدہ, اور اللہ دا بھی شکر ہے نا کہ اللہ تانوں ایک پنڈ وچوں کڈ کے بدوی علاقے جو کڈ کے تانوں ایتھے لے آیا. نال فرمایا من بعد ان نزغ الشیطان بینی و بین اخواتی, فرمایا اس تو پہلے میرے تے میرے ویراں دے درمیان شیطان نے خلا کر دیتا سی. فرمایا ان ربی لطیف لما یشاء, میرا رب جویں چاہندا ہے تدبیراں کردا ہے, او جانن والا بھی ہے, حکمتاں والا بھی ہے. تے نال گل مکدی مکا دتی ہے. میرا بھی اج پارٹ تیسرا اے ختم ہونے والا ہے. اللہ فرماندے نے رب قد آتیتنی, سارا کچھ یاد کر کے نا خبراں باپ نو بھی دسیاں کچھ میں نہ کی کچھ ہویا. ہن آندے نے ابا اپنے رب نو